شاربانو اتی اکبری عباس جوان چلیا اساں پھر مسافر آمنا نہیں تیرے دین تو ہون قربان چلیا امام نے سلام عرض کیتا روزہ رسول تو باہر آئے جنت البقیع دے اندر چلے گئے اپنی دادی حضرت فاطمہ بنت اسد دی قبر تے سلام پڑھیا جناب عثمان ذوالنورین دی قبر مبارک تے آن کے سلام عرض کیتا بھائی حسن دی قبر تے آن کے فاتحہ پڑھی پھر ماں فاطمہ دی قبر تے آ گئے سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ امام دیو پاک دامن ماوے نبی پاک دی سب تو چھوٹی بیٹی ہے 4 بیٹیاں میرے نبی پاک دیاں بڑی سیدہ زینب چھوٹی جناب سیدہ رقیہ چھوٹی جناب ام کلثوم سیدہ سب تو چھوٹی فاطمہ او فاطمہ میرے نبی دے سامنے آ جائے کملی والا بھی دھی واسطے کھلو جاوے سیدہ کہن بابا انج نہ کیتا کرو نہ کدے پیو بھی دھیاں واسطے کھلوتے نے کملی والا فاطمہ دا متھا چم کے فرمائے دھیے میں تیری عزت کیوں نہ کراں تو تیو شانہ والی ہیں جدہ رب دے فرشتے بھی حیا کر دینے او فاطمہ جڑی قیامت والے دن 70,000 حوراں دے جرمٹ وچ اللہ دی عدالت آئے گی آواز آئے گی لوگو اپنی اپنی نظراں جھکا لو رسول اللہ دی بیٹی آ رہی ہے او فاطمہ جڑی راتی مصلے تے کھڑی ہو جائے رو کے عرض کرے میرے ربا تیری رات مک جاندی ہے فاطمہ دا سجدہ نہیں مکدا ہاں میرے نبی نے فرمایا لوگو فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے اللہ اکبر امام ماں دی قبر تے کھلو کے کہندنے اے ماں اج کھول کفنے نو تے تو ویکھ لے آل غریباں دور چلے پردیسی اتھوں پھر ملنے نال نصیباں تے جفی مار کے ماں دی قبر اتے شاہ امام حسین پکار دائے میرا بولیا چالیا معاف کرنا اے سلام ہن آخری وار دائے اے ماں تیری گود اندر لکھاں سکھ پائے ہن دکھاں دا بھار پیا مار دائے میرے خون دی دین نو لوڑ پہ گئی تائیوں کربلا قصد اسوار دائے اے ماں ویکھو نہ کون آئے او حسین آئے جدے سر نو درد ہوئے تو بے قرار ہو جائے جنوں عید تے کپڑیاں دی ضرورت پہ جائے نانا جنت وچوں جوڑے منگوا دے وے اگر سواری دی ضرورت پہ جائے سواری عید والے دن کوئی اونٹاں تے جا رہی ہے کوئی گھوڑیاں تے جا رہی ہے کوئی شتراں تے جا رہی ہے حسین کبے نانا ممی سواری تے جانے کملی والا فرمائے پترا آ میری کدیاں تے بہ جا حسین کبے نانا سواری دیاں مہاراں ہوندیاں نے نبی پاک اپنی دی دے پتر دا متھا چم کے فرمان او میرے ننے حسین نانے دیاں کدیاں تے بہ جا میریاں زلفاں نو مہاراں بنا لے اللہ اکبر یا حسین یا حسین یا حسین تے جفی مار کے ماں دی قبر اتے بی بی پاک زینب کرلان لگی اٹھ
اٹھ کے دیو پیار تے کرو ودیاں توڑی دھی مدینے اجان لگی اے ماں دنیا دا دستور ہوندے دیاں گھروں ٹر دیاں نے ماما پیار کر دیاں نے اج زینب اپنے ویر نال جا رہی ہے دکھی زینب جا رہی ہے مدینے تو دور جا رہی ہے امام نے ویکھیا تے سیدہ زینب نے سر دے دوپٹے دا کونا زمین تے رکھے ماں دی قبر دی مٹی پا رہیاں نے امام نے کہا بہنے مٹی کی کریں گی